اتاو تسکنہو ارزقتا ونوتمتے ہو فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وجل فرجاؤ قائم آل محمد صلوات سارے پڑھو بلند آواز. نعرہ تکبیر. ماشاءاللہ کافی صاحبان ہو تھوڑا جا زور لاؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. جنالی امام حد بلند کر کے طاقت نال حیدری حسینیت یزیدیت پاک سیداد دشمن تلانت کنفز ملون تلانت ہرمل ملون تلانت ابن ملجم ملون تلانت بر محمد وال محمد بلند صلوات تلاوت فرماؤ. اللہم صلی اللہ سائیں فرمیندن اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آندی جڑا سڑی رات کھلے دل نال درود پڑھدا ہے بلند صلوات. اللہم صلی اللہ. بے شک گرمی دا موسم ہے لیکن ایک سلوات ایسی پڑھو بادشاہ رضا حرم یاد آ جاوے مل کے سلوات. اللہم صلی اللہ. ماشاء اللہ ولا ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن رحیم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. الصلوۃ والسلام علی سید الانبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی صلوات. واں وسیع ہی واں وزیر ہی و خلیفت ہی و وارث علم ہی علم الاولین والآخرین برعظمت مرتضی سونی صلوات. اللہم صلی اللہ شمس مرتین ضربت علی فی یوم الخندق افضل من نبادت سکلائن طاقت نال حیدت المقدسہ طہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبریٰ مخدومات المحروم پیو دے دربار چوں خالی وال آئی جڑا محمد دی زخمی دھی نو نہیں روندا بے شک شبیر دیاں تیرہ ضرباں تے ہائے نہ کرے. المدفون سران جدن دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی نہیں کنا بندیاں دی اجے بھی ہائے نہیں نکلی شاید انہوں نے پتہ نہیں میں کس بی بی تو مصائب دی ابتدا پیا کرے نا بھجن. ہیلو ویکھو میرے والے پاس پتراں دے سراں تے ہاتھ رکھ کے پیا دیئے من میرے پتراں دی قسم میں سچے پیو دی سچی نہیں والمغلوب تجاران جدا لٹی گئی چٹا دی
سيدة النساء العالمين آياد گئے جدا تر دے وارے بزرگ کثرت نال مجلس وچ بیٹھے بزرگاں دا بڑی پرانا جیا بند پیا پڑدا بزرگ موت نہیں ڈریا اج مین کئی ویلا یاد آیا جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو آدھے کیڑا ویلا یاد آیا رہیے نس ہنج سکدی سادیاں والا تے جد کنگیاں دیندی سلالی والے اگلی جڑی گل بھرا نال کیتی سنا زندگی بھر رون واسطے لفظ کافی ہے بھرا دے ہاتھ چوم کے آدھے کئی وار پوا کے چولے ساتوں کئی وار لہندی رہیے رو کے آدھے آج سمے جائیے اما کیوں آدھی آئی اینج بٹن کھلے دے آئیو چولے آدھے سانو والا والا دسدی واجب سمجھ کے آکھو جتھوں جتھوں دور قریب تو مجلس آزاد چاہے ہو سید ہیں اس تو وڈی دعا میں دے نہیں سکدا ماں حسین دی تانوں کسے کمینے دا محتاج نہ کرے پالنے والا مجلس وچ کوئی بیمار ہے تو شفا عطا فرما کوئی بیولاد ہے تو اللہ حیاتیاں لوارس عطا فرما بانیاں نے مجلس دے اللہ عزت رزق بخت وچ مزید اضافہ فرما انہاں دے مرحومین دے اللہ درجات بلند فرما ملک پاکستان نو اللہ استحکام عطا فرما ہر بندہ واجب سمجھ کے آمین آکے اللہ سن علی ان ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما لکھاں تے کروڑاں دعاواں دی سب تو وڈی دعا اللہ ساڈے وارث دے ظہور اچ تاجیل عطا فرما صلوات ہی کیسی پڑھو تمام دعاواں مستجاب ہو جاویں اللہم صلی اللہ بندے کافی ہو درود دی آواز تھوڑی یہ صلوات ایسی ہو مجلس قبول ہو جاوے مل کے صلوات اللہم صلی اللہ اجازت ہے سارے دی دو چار فضیلت دے جملے جناب دی بارگاہ کروڑا سلام آؤ بسم اللہ بھیجن ایک صلوات مل کے پڑھ لو خاندان تطہیر تے بسم اللہ جناب ملک محسن عباس رکن صاحب وہ بھی تشریف لے انہوں نے بھی زیادہ انتظار نہ کراوا ذرا چہریاں رونق ہوے مولا دے ذکر چ پڑھے لکھے صاحبان تشریف فرماؤ میرے تو پہلے قبلہ ولایت علی تے گفتگو کر رہے ہیں قصیدہ پڑھے ہیں تو میرا بھی دل ولایت علی تے دو چار گلاں جناب نال کر لو اللہ قرآن اچ پیادا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ دا ایک میں ولی دعا میرا رسول ولی تیسرا او ولی جڑا نماز بھی پڑھ دے نہیں نہیں سر نہیں ہلاونے زبان نال تائید کرنی ہے حالت رکوع اچ زکاۃ بھی ادا کر دے پہلا لفظ جناب دیاں جھولیاں تک پہنچاواں اللہ نے آدم تو لے کے نو تک نو تو لے کے شیش تک شیش تو لے کے انوش تک انوش تو لے کے کنان تک کنان تو لے کے محلائل تک محلائل تو لے کے لمک تک لمک تو لے کے سام تک سام تو لے کے ابراہیم تک جتھے تک میری آواز جا رہی ہے توجہ ابراہیم تو لے کے اسماعیل تک اسماعیل تو لے کے موسیٰ تک اور موسیٰ تو لے کے عیسیٰ تک کسے نبی نو اتنی دیر تک نبوت دیتی نہیں جب تک اس علی ولی اللہ دی ولایت دا اقرار نہیں کیتا جڑا حد بلند ہو گیا محتاج نہ ہوئے حیدری کسے نبی نو بسم اللہ جی طاقت نال حیدری یا علی ابن ابی طالب چلو چہرے کھل گئے مولا دے ذکر نال تو ایسے سیانے بندے اچ میں ایک مولا دا فرمان پڑھدا بندے تھوڑے بھائی موسن مگر عقیدے والے بولے سن مولا علی فرمیندے نو اس وقت تک کو بندہ مار نہیں
سکتا جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاؤں. نہیں نہیں اجے بھی بندے سر ہلا رہے ہیں یار. مولا فرمیندے چلو میں فرمان پورا پڑھا تاکہ ہر بندے دی زبان حرکت چاہے. مولا علی فرمیندے اس وقت تک کو بندہ ماری نہیں سکتا جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاواں. مت مولا فرمیندے نے وکھری گل ہے, کوئی مینوں ویکھن واسطے مردا ہے کوئی مینوں ویکھ کے مارو ہے. کوئی میں ویکھن واسطے مرد ہے اور میں تری منت کرے سا ایسے پرانے زادارا چ گل کرنی تو نہیں چاہی دی مگر میں کرے سا جدو مولا دا نعرہ لگدا ہے سارے واجب سمجھ کے حد چایا کرو. اے علامہ ڈاکٹر طاہر القادری تے بندیاں سوال کیتا انہاں کہ جی شیعہ مولا دا نعرہ مار دین تے بڑا ہاتھ اتے کر کے نعرہ مار دین. اسی بھی نعرہ مریندے ہاں ہاتھ نہیں چاہندے مریندے ہاں نعرہ ہاتھ نہیں. انہاں بڑی خوبصورت جواب دیتا انہاں کہ تسی ہاتھ کیویں چاہو تیو کیویں نہ چاہویں. انہاں کہ تہاڈا امام انج بنے انہاں دا امام انج بنے. پوری طاقت نال حیدری یا علی ابن ابی طالب جی بسم اللہ. اج دے دورے چ اگر تسی ویکھو جی میں دوبارہ پڑھ دینا انہاں کہ تسی ہاتھ کیویں چاہو تیو کیویں نہ چاہویں. انہاں کہ تہاڈا امام انج بنے ہیں انہاں دا امام انج بنے ہیں. تساں دوبارہ لفظ آکھیا تو گل دینے چاہ گئی ہے بندے آ گئے مولا علی دے کول تے بندیاں پوچھیا مولا اے دسو اللہ دے جہان وچ نیکیاں کتنیاں تے اللہ دے جہان وچ گناہ کتنے. آئے اس شے مولا دے کول جڑا مولا گھوڑے دی سواری وچ مصروف ہن. ہن جملہ دسے سی کتنے بندے جڑے مولا دی ولایت والے بیٹھے نہ جا کھبا پیر مولا نے گھوڑے دی رکاب وچ رکھیا یا سجا پیر رکھن تو پہلے سرکار فرمایا من پہچانو میں ابو طالب دا پوترا. مولا فرمایا تسا کی سمجھے پڑھنا نہیں جملہ تھوڑے دلہ تے نقش کرنا ہے. مولا فرمایا تسا کی سمجھے اب میں تو نیکیاں گن کے دسے سا تسا کی سمجھے اب میں تو گناہ گن کے دسے سا. مولا فرمایا گل غور نال سنو اللہ دی پوری کائنات وچ نیکی بھی ہے کے اللہ دی پوری کائنات وچ گناہ بھی ہے کے. بندے حیران ہو کے پوچھیا مولا کیڑی نیکی ہے جڑی سارے تو وڈی ہے کیڑا گناہ ہے جڑا سارے تو وڈا ہے. مولا فرمایا اللہ دی پوری کائنات وچ ساریاں تو وڈی نیکی میں علی نال محبت کرنا ساریاں تو وڈا گناہ میں علی نال بغض رکھنا. ہاتھ اچے ہوویں بھائی حیدری سب تو وڈی نیکی میں علی نال محبت کرنا. ہاتھ کھول دیو مہربانی کرو ہاتھ کھول دیو جڑے بدی بیٹھے. قرآن نے جڑا شریعت دا قانون دسیا ہے قرآن آ دے لا ترفو وسواتکم فوق صوت النبی. قرآن آدھا ہے بزرگاں دی دعا مل گئی تو مقصد پورا ویسی. قرآن آدھا ہے جدا محمد دے کول جاؤ نا تے آوازاں محمد تو اونچیاں نہ کرو. نہیں شاید میں جملہ پہنچا نہیں سکیا. جدا نبی دے کول جاؤ تے آوازاں نبی تو اونچیاں نہ کرو. سوچ کے سمجھ کے دل بولے تے زبان حرکت چاہے میں سوچ کے جواب دیو جڑے محمد تو آوازاں بھی بلند نہ کر سکیں. او شریعت ہے تن تے جڑے محمد دے موڈھیاں تے بلند ہو جاواں. ہائے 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 جڑے محمد دی مہر تے آ جاواں. اور رسول خدا نے جس نو بھی مہر تے چایا رشتے دی وجہ تو نہیں چایا منصب دی وجہ تو چایا. خدا نہ خواستہ اللہ نہ کرے اگر کوئی مجلس وچ پریشان ہے تو میں ذرا اون دی پریشانی وچ اضافہ کر دیواں. جڑے خوش بیٹھے ہو تواڈی خوشی وچ اضافہ کر دیواں. فتح مکہ دا موقع یاد ہے سارے ہیں جدہ رسول نے بہت تروڑے ہیں. کئی بندے آدھیں جی نبی نے تاں یا علی نے موڈیاں تے چڑھایا نبی دا ہاتھ نہیں اپڑ دا. مولا کل دا علاج کرا جس نبی دا مکہ دی گلی چ کھلو کہ چان تا ہی ہاتھ پہنچ ویندا. ہاتھ جالو یار ذکر علی اچ کچھ نہیں ہوندا ہے دری جندا چان تا ہی پہنچ ویندا اندا بوتا تا ہی نہیں پڑھتا. اور سرکار آکھیے ہی نہیں بھئی یا علی میرے موڈیا تے چاڑا. نہ نہ نبی فرمایا یا علی بہت تروڑنے نا یا میں بہنا تے تسی میرے موڈیا تے سوار ہوو یا تسی بہو تے میں تہاڈے موڈیا تے سوار ہونا. آندے سال 23 اگست تک تسی واہ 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 کرو جملے دی چستی رات پوری نہیں ہوندی. مولا علی فرمایا نہیں مولا میں بہنا
تے تسی میرے موڈیاں تے سوار ہوو. مولا علی کہہ گئے محمد عربی نے ارادہ کیتا ہے رکھیا نہیں, ارادہ کیتا ہے جو علی دی مہر تے قدم رکھا اللہ دے حکم دے نال جبرائیل سدرہ چھوڑیا تے محمد عربی دے پیر نپ لے تے پیادا محمد پیر رکھو پر ویکھو تا صحیح تھلے اوئے چہرہ جیندا وجہ اللہ جڑا ہاتھ بلند ہو گیا امام زمانہ دے قدماں تے مس ہو جا گئے. بسم اللہ جی بسم اللہ جھولیاں بھر کے جاؤ عزت حسین دس سب بولو حیدری. فرمایا ویکھو تا صحیح تھلے کون ہے چہرہ جیندا واج ہلا اکھاں جیندی عین اللہ زبان جیندی لسان اللہ کان جیندے اذن اللہ ہاتھ جیندا یاد اللہ. جڑے اجے بھی نہیں خوش ہوئے تھوڑے واسطے جملہ پڑھ دے ماں. فرمایا ویکھو تھلے او اے دوست جیندا رحمت اللہ دشمن جیندا لعنت اللہ. ہاں چاؤ عبادت کرو نعرہ حیدری یا علی ابن ابی طالب. توجہ ہے صاحبان اگر حد کھول کے سر میرے والے پاسے سر چالو نگاہ میرے والے پاسے ہوئے اگلا جملہ بھی پڑھ دے ماں. محمد عربی فرمایا یا علی میرے موڈیاں تے چاڑا بندے تھوڑے مگر عقیدے والے بولے سن. پہلے امام دے ہاتھ جڑ گئے فرمایا مولا جرت نہیں کیویں چاڑا وا سجے موڈے تے لکھو ہے لا الہ الا اللہ پے موڈے تے لکھو ہے محمد رسول اللہ تہاڈے موڈے تے کیویں چاڑا وا. سرکار فرمایا یا علی تو میرے موڈیاں تے چاڑا میں زمانے والے نوں دسنا چاہندا جتھے لا الہ الا اللہ اور محمد رسول اللہ دی انتہا ہوندی ہے اتھوں علی و ولی اللہ. بسم اللہ جتھے لا الہ الا اللہ اللہ اکبر سارے جواب دیو بھائی یا رسول یا علی ابن ابی طالب. اگلا جملہ تھوڑا جا بیدار ہو کے اگلا جملہ سنے ہے. انسان دی زندگی اچ پوری زندگی اچ کسے کسے جگہ تے شریعت پیچھا چھوڑ دین دی ہے مگر ولایت پیچھا نہیں چھوڑے. چار پنج بندے رہ گئے جنہاں جے بھی زبان زحمت نہیں دیتی. چلو میں جملہ کھول دے ماں. مثال دے طور تے بھائی محسن بچہ دنیا تے آ جاوے تو شریعت انتظار کرے سی بھائی دہ بارہ سال دا ہو جاوے میں استے لاگو ہوواں نماز روزہ زکات دھی بہن دا حیا. شریعت انتظار کرے سی ولایت نہ کرے سی. کیویں اس کان وچ بھی علی اور ولی اللہ جڑے سن کے آئے ہو یار بولو مجلس اس کان وچ بھی علی اور ولی اللہ. میں انسان دی پوری زندگی دی فہرست پڑھنا چاہنا تھوڑے جے وقت دسنا چاہنا کیڑی کیڑی جات شریعت پیچھا چھوڑ دیندی ہے تھوڑا جا آواز اس دا وی تھاویں مگر ولایت پیچھا نہیں چھوڑیں گے. پڑھ دے میں ایک جملے چ بچہ دنیا تے آ گیا شریعت نال ولایت نال پانچ چھ سال دا ہو گیا شریعت نال ولایت نال دہ بارہ سال دا ہو گیا شریعت نال ولایت نال انسان دی شادی ہو گئی شریعت نال ولایت نال بال بچے دار ہو گیا شریعت نال ولایت نال انسان نے جوانی چو بڑھاپے چ قدم رکھیا شریعت نال ولایت نال انسانی اعصاب کمزور ہون لگ پئے شریعت نال ولایت نال انسان بستر مرگ تے آیا شریعت نال ولایت نال انسان دنیا تو ٹر گیا شریعت نال ولایت نال غسل و کفن ہویا شریعت نال ولایت نال جنازہ تیار ہویا شریعت نال ولایت نال قبر گھٹی گئی شریعت نال ولایت نال جنازہ پڑھی گیا شریعت نال ولایت نال کتنی واہوا کر سکدے ہو عزاداروں میت نو قبر وچ لٹا کے تعویذ قبر بند ہویا شریعت قبر دے باہر رک گئی ولایت پھر قبر دے ہت اچے حیدری. شریعت قبر دے باہر رک گئی ولایت پھر قبر دے اندر. ولایت ایسی چیز ہے جڑی قبر وچ پیچھا نہیں چھڑے. طبیعت بحال ہے نا سارے صاحبان ایک جملے دسا ولایت قبر وچ کس طرح ہے تہاڈی اجازت ہوے تے ایک جملے دسا. مولا علی نے جدو جنازہ پڑھایا نا جناب سلیمان محمدی دا کہ سرکار مدینے چ مدائن آئے ولایت قبر وچ کس طرح ہے. جناب سلیمان دا ایک بیٹا ہے مولا دے دامن نے چھت پا کے آدھا مولا بابا تو دنیا تو ٹر گیا ہے اج پہلی رات قبر وچ فرشتیاں میرے بابے تو جو پوچھنا ہے نا وہ میں سننا چاہنا
میں پتہ ہی تھوڑے بندے بولے سے جملے جو نہ پوچھنا ہے وہ میں سننا چاہنا. جتنی مجلس پڑھ چکی ہیں ساری ایک پاسے جملے دا وزن ایک پاسے. مولا فرمایا پریشان کیوں ہیں؟ اگر سننا چاہنا ہے تو اپنے باپ بیٹی قبر دے نال کان لا. اس کان لایا فرشتے آئے انہاں کہ من انتا تو کون ہے؟ اس کہ میں سلیمان ہاں. انہاں کہ سلیمان تیرا رب کون ہے؟ اس کہ جڑا تہاڈا رب ہے وہ میرا رب ہے. انہاں کہ سلیمان تیرا نبی کون ہے؟ اس کہ جڑا تہاڈا نبی ہے وہ میرا نبی ہے. انہاں کہ سلیمان مان امام ہوتا تیرا امام کون ہے؟ کروڑا سلام شیعہ سنیاں دے جواب سلیمان محمدی دے. سلیمان پیا دے گل سوچ کے کرو جڑا میرے پوتر نو میری آواز پیا سنیں دے وہ تا میرا امام. ہاتھ امام زمانہ دے قدمہ تے مل سوڑنا جڑا میرے بیٹے نو میری آواز سنا رہا ہے. بسم اللہ جڑا میرے پوتر نو بسم اللہ جی بسم اللہ بسم اللہ. بس تھوڑی دعا مل گئی مقصد پورا ہو گیا. ایڈی عزت دا مالک علی دھیاں جنگلاں چ رول کے مر گئے. ایڈی عزت دا مالک علی پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں. بڑے اوکھا جا حکم دیتا ہے بھائی نے. عید گزری ہے تھوڑے دن پہلے ہر کہیں زیادہ تر بندیاں وطن دے کیتی اس نہیں کیتی تو لاہور علی ملکہ سین دے پتراں دردان لے لوگو مسائب دے عاشق لوگو ایسے بندے اچھ وقت ضائع کرن دی ضرورت ہی نہیں ہوں. دعا منگو شالا چھوٹی عمر یتیم کوئی نہ ہو. دیرے دار بندے تشریف فرماؤ ہر بندہ من ہائے دے رنگ جواب دے وے. اللہ نہ کرے خدا نہ خواستہ عید تو پہلے کہے ماں دا پوتر مر جاوے. وقت پوتر دے مر ونجن دے بعد جڑی پہلی عید آندی ہے ماں عید کر دیئے بول کے جواب دیو. جیندہ عید تو پہلے مر جاوے وہ عید نہیں کر دی تے جیندہ عید آلے دے دو سونے پتر مر. علم دی قسم ہے وہ تو ماں زندگی دی کوئی عید نہیں کر. میں سیدہ تیرا مہمان آ زندگی دا کوئی پتہ نہیں. میرا دل لے میں تیرے واسطے دعا کر کے جاواں. ذرا سارے جھولیاں پھیلاؤ. پالنے والا شبیر مولا دے آخری سادہ واسطے بی بی بطول دی سڑی ہوئی چادر دا واسطے ایک گرمی دے موسم چلا جتنے آئے نہ خوشی آیا لے سنتے انہا نتنا کریز کدے دھیاں آلا دھیاں لے جاؤ بہن آلا بہن آلا لے جاؤ جندی بڑری ماں لے جاؤ تسی مسیب جاؤ دریا دے کنارے تے دعاں بھیڑاوانی قبرن ہائی میں کری جی میں جنازہ اٹھتا پیا ہوئے دوروں میں کھوتے ہی میں لگ دائے ہیک بائے پہ گلے چھ بائیں پا کے ستو صدقے صدقے صدقے. میں نو کرم باپا جیڑے ہائے کر رہے ہو اپنے دکھاں چھ کدھی ہائے نہ کرو. ایک اور دعا منگو شالہ چھوٹی عمر ایک قیدی کوئی نہ نبھاوے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. پردیس ہی تے شالہ کسے دیاں پتران کوئی نظر ہی نہ لگے. اس علاقے دے زاداروں مشکور آتا ہے عید علی رات ایک سال دی قید دے بعد میں وڈے سید زندان دا در لہایا آدھے میں کھانا دے من گیا اور ایک گل زینے چوے سیدان دا جڑا نور ہوندا ہے نا چہرے والا پیشانی والا جڑا نور ہوندا ہے چھپدا نہیں آدھے کو اتنا جلال ہے سید دے چہرے تے میں کھانا زمین تے رکھے تے میں اٹھائی بہ گیا بے کیڑا ویلا ہوئے نماز مکمل ہوئے تے میں کہا شہزادہ کھانا کھاؤ ادب دی دھرتی ہے ادب دا پہلا لفظ مصائب دا پیادہ ادے نو شہزادے نماز مکمل کیتی تے میں کہا بسم اللہ شہزادہ کھانا کھاؤ نانے علی علیہ جلال چاہ کے محمد آدن مشکور میں نے گل دا جواب دے ایک سال دی قید دے بعد جیندہ چھوٹا بھرا قید اچ مر جاوے سونی ہے کیتی نے سونی ہے کیتی نے. وہ کھانا کھاندا ہے مشکور آتا ہے میں تڑپ کے پوچھیا شہزادہ تواڈے تو کوئی چھوٹا بھی قید وچ ہے رو کے آدر ہاں سال گزر گیا جڑا نال والا زندان ہے نا اس وچ میرا چھوٹا بھرا قید ہے
مشکور آدھے تو انو کیویں پاکے توڑا پھرا مر گیا ہے رو کے آدھے نے جڑی زندان دے درمیان اچھ دیوار ہے نا ہر روز رات دے ٹائم میں اس دیوار دے نال کھڑ دائم تے پوچھ دائم ابراہیم بھرا خیر ہے ہولے ہولے آواز آن دی یہی بھرا تپ دا زور ہے بھینا دی بہن یاد پیان صدقے صدقے آج اترے دن ہو گئے نہ کوئی آواز آئی ہے تے نہ کوئی جواب ملے میں پک کے میرا بھرا مر گیا مشکور آدھے میرے نا لاؤ میں تن تڑا بھرا ملا ماں کون آدھے یار غریب درو منہ لے تھک پوندن آج دوجہ دیاڑا ہو گیا زدار یہ مظلوم کربلا انو اس جگہ تے اگلا لفظ سن لو ماں صاحب دا مشکور آدھے میں سید زندان دا در ٹپیا نئے یا میرے دامن نو چھک آئی اے جملہ میں زور لا کے نہ پڑھ سا جملہ جسے سی کہندے دل وچ خبر حسین ہے آدھے میں مڑ کے ڈٹھے تے شہزادے دیاں اکھاں وسدیاں پئیاں اس جملے تے بزرگ ہائے کرے سن نکے نکے ہاتھ بن کے آدھے مشکور میں تیرے متھے چ کئی شے نظر آئیے میں نے گل دا جواب دینا ہے اے پہلے لفظ تے تساں تڑپنے مشکور آدھے جی بسم اللہ پوچھو نکے نکے ہاتھ بن کے آدھے مدینے والے محمد نو جاندا ہے جنہاں دی آئے نکلی یار دھیاں بہناں دے کوئی دکھ نہ ویکھ محمد دا نام ہے مشکور آدھے بسم اللہ الرحمن الرحیم میں محمد نبی دا کلمہ پڑھدا نکے نکے ہاتھ بن کے آدھے وطلی نو جاندا ہے مشکور آدھے بسم اللہ علی میرا امام ہے جڑے المالے دے نوکر بیٹھے رو کے آدھے وط المالے غازی نو جاندا ہے عباس دا نام آیا آدھے میں چار سال عباس دی نوکری کرے ماریاں شہزادہ بے پاسے منہ کر کے آدھے وط سانو مارے نہیں غازی دی بھین رکیہ دے پوترا ہے صدقے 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 تے سال گزر گیا ہے مالک ماما بھینہ دے وین قبول فرماوے سال گزر گیا ہے رول قیداں چ گئے ہیں پتہ ہے تسی بڑے ہی خلوص نال بڑے ہی حوصلے نال مصائب سنن دے آدیو تو اگلا لفظ سن لو مشکور دے جسم وچ کپ کپی تاری لرزہ تاری ہوئے جڑے چٹیاں داڑیاں لے بیٹھو نا معافی مانگ کے میں تواڈے واسطے جملہ پیا پڑھدا مشکور آدم ان کیویں یقین آوے تسا من معاف کیتا ہے منت لاؤ میں اپنی چٹی داڑی والا منہ زمین تے رکھدا تسی پہلے اپنا سجا پیر میرے سجے رخسارے تے لاؤ وت کھبا پیر کھبے رخسارے تے لاؤ سید رو کیا دن اٹھی کھڑا ہو جا تین پتہ ایو کوفہ ہا اساں اسے علی دے نواسے ہیں جائیں قاتل نو شربت پلا بسم اللہ بسم اللہ بسم اللہ روندے آؤ بھائی غریب دے غم وچ میرے مولا مینو طاقت دے شہزادیاں دے سارے مصائب شیعہ بندے دا کم نہیں برداشت کر جتنے براواں دے براہ بیٹھے ہو نا بڑے براواں دے جوڑ سلامت ہوویں بسم اللہ پڑھ کے نہ شہزادے نو ہاں نہ لایا چھوٹے براہ دے زندان دے در تے آیا در کھلیندا ہے تے ہتھ کم دین براواں دے براہ جملہ سمجھ سن سال دے نکھڑے ہوئے وڈے دی نکے دے چہرے تے نظر پے گئی ہے رو کیا دے مشکور میں چھوڑ میری کائنات اجڑ دی پئی ہے سلا لیا لے وڈے نے نہ چھوٹے نہ لے گل کی تھی ایک لفظ آکھے ہے سمجھو تا زندگی دا رومنے پھر آدھا سر جھولی چرا کے نہ رو کے پی آدھا ابراہیم اکھیں کھول سنگت نہ تروڑے رو کے آدھا تیرو یاد جدا بابا ٹرے آتے بابا آدھا آج تو با دن دا بابا ہی تو ہوئے آج تو گا ان دی ماں ہی تو ہوئے بس تھوڑی محبت رو میں زیادہ نازماما بھج پی ہے مشکور نبز تے ہاتھ رکھس آدھے شہزادہ گھبراؤ نہیں توڑا بھیرا مر نہیں گیا توڑا بھیرا زندہ ہے بھائی موسن زاکری دا بڑے یوکھا لفظ ہے خصوصاً جوانہ بزرگاں واسطے اس علاقے دے زادارو مضمون تسی نت سن دیو ذرا جملے دی ونڈ کریا ہے ہاتھ بن کے آدھے اج کوفہ دے حکیم گھراں چید کرن آئے اوسن اجازت دین دیو میں کوفہ دے کسے طبیب نو لے آواں سید آدھے نہیں طبیب وید سینا جو تسی کوفہ دے کسے طبیب نو جان دے ہو سید آدھے جان دا تنے ایک گل دا جواب دے تیری زوجہ ہے جن سمجھ آئی ہوں دی ہائے نکلی آدھے ہے وا تیریاں دھیاں ہی ہو سین تواڈی جتی دا صدقہ میریاں دو دھیاں شہزادہ بے پاس منہ کر کے آدھے ارمان ہے نکھڑتا ساڈیاں ہوئی دو گے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں لکھ ویری آکھاں بھائی میں ڈردا کھلوتا اگلا لفظ کیویں برداشت کرے سو ہاتھ بن کے آدن منت لا سن اپنے گھر لے جا اپنی زوجہ نو آنکھ ماں بن کے
اپنی دھیاں ناک بہنا بن کے مین برا جگا دیویں۔ شہزادیاں نوں نال لا کے گھر چایا، جیڑا مندر ڈٹھا ہے کوفے چ زلزلہ آیا، کیا ڈٹھا زوجہ دے سر تے چادر کوئی نہیں، دھیاں دے کناں چ دور کوئی نہیں۔ اوکھی دعا جن دی مستجاب نہیں ہو رہی، اس جملے تے واجب سمجھ کے ہائے کرے آئے۔ اس علاقے دے عزاداروں سامنے آ کے آدھے، میں مر گیا، میرے جیندیاں تیرے سر تے چادر کوئی نہیں۔ انہیں منہ تے ہاتھ رکھ کے آدھی، اچا نہ بول، میں ہاتھ نال لہائیے کو کھولی، نیزے نال تا بولا دے نہیں نہیں، تھوڑی ہائے اس طرح نکلی نہیں جی میں حق بن دے لاہور علی ملکہ دے درداں تے رون دا، جنہاں دی اجے ہائے نہیں نکلی۔ میں اگلا لفظ آخ دیواں، سامنے آ کے آدھے، میریاں دھیاں دے کناں تے تر کیوں لہائے نہیں؟ اچا رو کے آدھی، اچا نہ بول، میں ہاتھ نہ لہائن کو شمر تماچے مار کے تا نہیں۔ میں بسم اللہ کرا، مولا تیرا پرسا قبول فرماوے یار، میں بسم اللہ کرا، ہاتھ بن کے آدھے، منت لا ماں بن کے نہ وڈے بھرا نو چھوٹا ویر جگا دے۔ ایک جملہ میں اپنی ماواں بہناں دے ونڈے دا وی پڑھسا، ہزاداروں اے ٹر پئی اے جویں ماواں چھوٹے پتراں دا سر جھولی اچ رکھ دین۔ بسم اللہ پڑھ کے نہ ابراہیم دا سر جھولی اچ رکھا سا، متھے تو دھوڑ صاف کر کے نہ رو کے پیا دی، ابراہیم اکھی کھول، ماں ملن آئی اے۔ اکھاں نہیں کھلیاں، سسکیاں دی آواز آئی، جدا تیسری واری آخس نہ اکھاں کھول، ماں ملن آئی اے۔ ہولے ہولے آدھے، اماں اس ویلے آئی ہے جدا بابا مارا گیا، اماں اس ویلے آئی ہے جدا رول قیداں چ گیا۔ حق تائیں بن دے، سگلے لفظ تو بعد میں لگے پڑھن دی ضرورت ہی نہ پویں جی، چھوٹی دھی اگاں ودی ہے۔ شہزادے دے قدماں تے ہتھ لا کے آدھی ہے، میں اجازت دینا ہے، میں تین بھی راہ جگا دیواں۔ سیدا دے جگا دے، جوانی نصیب ہووی میں بھی راہ چاہی دے، جلدی دے نال بھج پئیے۔ ابراہیم دا سر جھولی چ رکھ کے آدھی ہے، بھی راہ اکھی کھول، ماں ملن آئی ہے، بہن عید منگن آئی۔ تسا سونی ہے کیتی ہے، ابراہیم دی آنکھاں کھلیا، نہ ماں ہے تے نہ بھینا ہے، نکے نکے ہاتھ بن کے آدھے، مشکور میں مارے نہیں، میں سمجھیا میری ماں آ گئی ہے، میں سمجھیا میری بھینا آ گئی ہیں، مشکور دی زوجہ دی ہے، میں تیری ماں نہیں تا کونا۔ آدھے نہیں، تو میری ماں نہیں، تو میری ماں ہوئے، آ تیرے گل لے چا رسیاں ہوئے، اج تری جادی ہے، میں خواب وچ ڈٹھا ہے، کوئی بازار ہے، میری ماں بہ بہ کے۔ گرمی دے موسم میں سونا گریا ہو گیا، تسی وین دی انتظار چو، جوانی نصیب ہوئے، میں تن وین سنا دینا۔ چھوڑ دیتے سارے لفظ، آ کھڑے حارس دے دروازے تھے، اللہ دی لعنت ہوئے اس تے بے شمار۔ دکل باب کیتا، ان دی زوجہ دروازہ کھولے، جویں چند رنگے دو چہرے نظر آئے، نس پوچھیا کون ہو، نا کیا نے، وطن کیڑا نے، جلدی دنال بول کیا دی، اندر لانگا ہو، کوفہ دے حالات خراب ہیں، سامنے محمد ہیں، اس پاس ابراہیم ہیں۔ عبرت علی انگل موج پا کیا دی، ایک گل دا جواب دیو، کس ماں دی جھولی اجاڑی ہے؟ اتھائی میں ایک منظر تو انو بکھامنا ہے، ہر بندے دی ہائے نکھلا سی، ہوں دے بعد میں وینڈ کرے نا، آدھی دسو ہو کون، وڈا دسن لگا ہے نا، تے چھوٹے نے وڈے بھرا دے منہ تے ہاتھ رکھے، آدھے نہیں بھرا دسنا نہیں اسی کون، آدھے کیوں نہیں دسنا، رو کے آدھے جن دس دیا وہ تا سن مرے ہندہ ہے۔ محمد آدھے مائی تو قسم چاہ تو سن مرے سے نہیں، رو کے آدھی ہے میں مدینے علی محمد ہی قسم ہے، میں تو نہ مرے سا، شہزادے آدھے نہیں دس دے، رو کے آدھی ہے میں علی دی قسم ہے، میں تو نہ مرے سا، شہزادے آدھے نہیں دس دے، جڑے غازی دے نوکر بیٹھے ہو زمین تے بے کیا دی، میں نو علم آلے عباس دی قسم ہے، میں تو نہ مرے سا، وڈا نکے دا موٹا ہلا کیا دے، ہون دس چام مامے دی قسم پہ چیندی، سید آدھے سانو پہچان، عباس دی بھین دے پوتراں تے، سال گزر گیا ہے، رول قیدان چ گیا، جی میں پتا لگا سنا، لاہور علی ملکہ سین دے پوتر میرے گھر چ، ہاں نہ لایس، بڑے ہی پیار کیتس، اکھاں وسدیاں، اکھاں نئن کوئی ساون دے بدل، چوٹیاں دھوائیس، نویں چولے پوائس، ابراہیم نو جھولی پوا کے کھانا کھوائس، ایک لکما تڑین دی، نکے ویر دا سات سات واری منہ چوم دی، تیرہ پوڑیاں اتے جنا ماتم کرنا ہے، تیرہ پوڑیاں ذہن چ رکھا ہے، تیرہ پوڑیاں اتے کمرے دے اندر اس دو بستر بنائے، وڈا بھرا گا ود کیا دے، مائی منت لا، بستر دو نہیں بستر ایک بنا، سا
سال گزر گیا میں بھرا دے گل وچ بھائی پاک سوتا نہیں ازادار واد رات دا ٹائم ملون گھر چایا اول تو آخر تائیں آخری حلالی تک ایک گل دا میں جواب منگدا ہوں دے بعد میں وین کرے نا ازادارو کمینا گھر چایا زوجہ دی کی ودا لبدے آدھے مسلم دے یتیم نہیں لبدے رو کے آدھی تینو یاد ہے گھر تینو نا دے مامے عباس بنوا دیتا ہے آدھے میں نینام دلالت ہے متا کئی مجلس ہی بے اولاد ہوئے کسی دی بہن بے اولاد ہوئے یا دھی بے اولاد ہوئے جولیاں پھیلا پوے تیرہ پوڑیاں اتھے آئے جٹھے کمرے تے تالے چھوڑ دیتے ان سارے لفظ پہلا وین کراں عزت علی بیرانو ممبر دیواں کمینے پتھر دا ٹکڑا چایا ضربہ تالے پہ مارنیاں شروع کیتیاں اے گل دا مینوں ہر بندہ ہائے دے رنگ جواب دے وے ضربہ جندرے تے لگدیاں پیاں یا رکیہ دے جگر تے لگدیاں پیاں صاحب کتاب آدھے انعام دے لالچے چتنا اندھا ہو گیا ہے اس کمینے اندھیرے چ ہاتھ پیر مارنے شروع کیتے تردیاں تردیاں کمینے دا کھبا پیر نکے سیدی سجی بات آیا سید آدھے مارے نہیں میرے مامے دا ناباس ہے سید آدھے مارے نہیں سال گزر گیا رول قیدا چ گیا ہائے نکلیے کمی نے اتو ہاتھ پایا جتو ماں کنگیاں دینی ہے شہزادے زمین تو اٹھ دیا ہی کو وین کر کے آ دیا ماما غازیاں ہائے کر لو یار ہائے کر لو غریب دے درداں تے نصیبا لیو مقدرا لیو تھانو روکن والا کوئی نہیں ہے مجبوری آئی تے عباس دیاں بہناں دی آئی ہے اس کمی نے ایک ہاتھ وچ وڈے پھرا دے دوے ہاتھ نہ پلے پے ہاتھ وچ نکے پھرا دے دوے ہاتھ نہ پلے جن تیرا پوڑیاں یاد ہیں میں ماتم دی دعوت پیا دینا پہلی پوڑی لتھے ہاتھ نہ پیا ہے دوجی پوڑی لتھے ہاتھ نہ پیا ہے تیجی پوڑی تے ظالم نے تھکا دیتا ہے جوڑی جھن دی آئی ہے نکائی ہو جیا جھنیا ہے پیشانی زخمی ہو گئی ہے نکے نکے ہاتھ ودا کیا دے محمد پھرا کوئی کپڑا ہی تا سر تے ماتم دا پرسا زہرا جائیاں دی حسرت ہے یار آدھے محمد بھیرا کوئی کپڑا ہی تنے میری رات نہیں رک دی ہو سکتا اس اگلے جملے تے میرے حصے دی عبادت مکمل ہو جاوے ایو کو جاگ سکتا ساری رات یتیم سمجھ کے پیار کرے ناری ہے تھوڑے دیا پہلے عید گزری ہے تسا ڈٹھو سی کوفے چٹا زل حج دا دے چڑیا ہر مسلمان زبا ہو منا لے جانوار دی رسی چھک کے گھاری چو بہر آیا ہارس دا دروازہ کھلیا جانور کوئی نہ ہے نہ جوڑی دے گالے چرسی کمینا چوکج کھلار کیا دے میری قربانی زہرا دیلا میں بسم اللہ کرا مولا توڑا پرسا قبول فرماوے چلو میں تھائی پرانا جیا بند پڑ دینا جن میری زاکری دا مجلس دا پہلا وین یاد ہے من دریا تے گھن آیا دے جلدی کرو دو شہزا دے اپنا اپنا چولا لہاو وٹے اوکھے دے باوے سوکھے چولا لہایا ہے نکا بھی رائے کیویلے تنیاں کھلیں دے کیویلے کاتلا لے پاس ہوئے دے وات بھی رائے پاس ہوئے دے بھی رائے گل لج بھائی پا کیا دے آ یاد گیا ہے جدا تر دے وارے اما پیار کریں دی ہائیو رئیے نا سہان جو سوک دی جتنے علمالے دے ماتمی ذرا ہاتھ بلند کرو علمالے دے ماتمی ہر بند علمالے دے ماتمی ہے جدا اگلا وین پڑا یا ہاتھ سر تے ہوئے یا سینے تے پرسا پڑے آئے محمد ابراہیم دا چولا پار کے لہایا ہے آدھے جلدی کرو دو شہزاد من دریا تے گردنا جھکا اللہ منڈی کر سمیں من دریا تے عباس دے اپنے آگر تلوار لے کے وٹے دے نیڑے آیا ہے نکے گل تے گل رکھے آیا ہے آدھے پہلے میں نو مار وٹے پھرا پیوان دی جا ہونے نکے دے نیڑے آئے وٹے گل تے گل رکھے آیا ہے آدھے پہلے میں نو مار نکے پھرا پتران دی جا ہونے ظالم تلوار چاہیے نکاوے دھاری آئے ظالم صاف کیتی ہے نکاوے دھاری آئے حرامی وار کیتا ہے نکے اکھا دے ہاتھ رکھے آئے مدینے دموں کا
کر کیا بہن تمان کر دی ہائے ہاں میں اماں ساڈے سامنے